الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها فأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. ادباد واجب الاحترام معزز محترم سادات کرام علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی دی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل ذکر شہداء کرب و بلا آپ دی اس جامع مسجد گلزار مدینہ دے اندر انعقاد پذیر ارائیاں رائیون روڈ داتا دی نگری لاہور. میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دیبانی جناب چوہدری عبدالشکور خان صاحب اور جناب چوہدری ہاد شکور خان صاحب اور انہ دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ واسطے کاوشوں پیش فرمایا. دعا گوہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دیاں غار سور تے غار حراج گزرن والیاں راتہ دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. آل رسول نصر رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید مقبول حسین شاہ صاحب آپ بھی تشریف فرمانے. میں آپ دا شکر گزارا شجی تسی تشریف لے کے آئیو.
میرے والوں بھائی اج دی محفل مبارکہ دے مہمان خصوصی محترم المقام عزت مآب علی عباس بھٹی صاحب اور محمد مبشر علی بھٹی صاحب چندرائے لاہور دی سب تو بڑی محفل کروان والی انتظامیہ یہ بھی ماشاءاللہ تشریف لے کے آئی انہا دا بھی شکر گزاراں بھائی شہزاد صاحب ماشاءاللہ یہ بھی اپنا قافلہ لے کے تشریف لے کے آئے میں دیکھ رہے ہیں بھائی سلامت بھی بیٹھا ہے اللہ تعالیٰ انہاں قبول فرمائے بھائی یہ او نوجوان نے جڑے روزانہ منوں جس بھی علاقے چ جاواں ماشاءاللہ پیچھا کر دیں لاہور ہوئے قصور ہوئے اس ساری پٹی دے اندر اسی طرح تسی قافلہ دی شکل روزانہ تشریف لے کے آندے ہو دعا گوہاں کہ رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے رائیاں والیو سچی گل ہے بھی کہ آج میں تقریر کرن تھوڑا آیا آج میں ہاتھ نو ویکھن بہت آیا سچی گل ہے بھی بھائی کیونکہ سب نو پتہ ہے کہ ٹائم لینا بڑا مشکل ہوندہ ہے کیونکہ ٹائم ہوندہ نہیں مشکل نہیں ہے ٹائم ہوندہ نہیں چکے مگر اینا جس طریقے نال ٹائم لے نا میں اس طریقے تے بڑا حیرت زدہ ہویا تے میں انہوں نے گڑی چھ دس رہا سا کہ میں آج بس ہاتھ نو ویکھن آیا کہ بندہ کیڑا بھائی جنہیں میری دکھ دی راگو تے ہاتھ رکھیا ہے ٹھیک ہے جی ہاں ہاں حقیقت گڑی چھ بیٹھنے دی وجہ بھی ہے تو میں بہت خوش ہویا مل کے اس نوجوان نے سچی گل ہے کہ میرا دل جتے ہے بھائی آصف صاحب بٹی صاحب ماشاءاللہ افضل صاحب بھی آگئے اللہ تعالیٰ انہاں قبول فرمائے بھائی گرامی قدر حضرات سفر المظفر شریف دا ماہ مکرم دا تالی حجویری دا تبیہ دا عرص مبارک دا بھی آغاز ہے کل انشاءاللہ میں آونا ہے داتا صاحب بھی آؤ گے نا سارے انشاءاللہ تھے بھی ہاں کل مغرب تو بعد انشاءاللہ داتا حضور بھی حاضری ہے اتھے بھی ضرور تشریف لگے آیا جے میں نے آج حادمی کہہ رہے سن کے سانو واقع کربلا بھی سناؤ کہ کربلا تو مدینے تک لے کے جاؤ سفر بڑا لمبا ہے میں انشاءاللہ تو انہوں عالم تصورات اور تخیلات جامعہ مسجد گلزار مدینہ ارائیاں تو لے کے کربلا لے کے جانا ہے کربلا تو انشاءاللہ میں تصور اور تخیل تو انہوں مدینہ طیبادیاں بادیاں جو چھوڑ کے آنا ہے انشاءاللہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ ایسے ہی ذمہ در پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فرمایا اساں اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا وَحَمَلَهَا الْإِنسان پھر انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا علماء فرماتے ہیں کہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا علماء نے ارشاد فرمایا کہ او اللہ دی عشق دی امانت سے ازل دے دہاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا تے میں چک لواں اللہ نے فرمایا تو مخلوقات جو کمزور مخلوق ہیں عشق دا بوجھ تے زمین آسمان نہ اٹھا سکے تو کہ میں اٹھاویں گا تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے دو من پار چک جا رہے آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھاگی کہ پار وال ویکھیا ہی نہیں آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا اللہ نے فرمایا انسان عشق دا بوجھ چک لوے گا عرض کی تھی چکیا تے نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا اے دا اعلان اللہ نے قرآن دی اس آیت مبارکہ ہے پیش فرمایا پڑھیے قرآن جاکھو سبحان اللہ بھائی ایک کوشش اور کرو بلا بھائی میں نو پتہ لگے میں رائے بنڈ رائیاں چی بیٹھا جے تو انج دی سبحان اللہ کہنی ہے تو میں نو انج دی تقریر بھی آن دی ہے میں اردو چ لیکچر بھی دے لینا سوکھا جا کام ادھر نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جے واقعی تقریر سننی ہے نا تے اپنا تے نال دے دا ہاتھ چکے بولو سبحان اللہ
میں دعا کرنا شاہ جی تسی تے علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اپنا تے نال دے دا ہاتھ چوکے اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما ماشاءاللہ ہن ایتھے کم رکھیا جے بھائی ماشاءاللہ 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 اللہ نے رضا فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا عرض کی تھی اللہ چک لواں گا قدرت دی آباد جنت چھڑنی پوے گی عرض کی تھی اللہ چھڑ دیواں گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی تھی اللہ رو لواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی تھی اللہ رکھ دیواں گا فرمایا اگ وچ چھالا مارنیاں پین گیاں عرض کی تھی اللہ مار دیواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں عرض کی دیا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دیا اللہ وک جاواں گا فرمایا آرے ہٹھایوں نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیا اللہ چڑھ جاواں گا فرمایا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پین گئے عرض کی دیا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڈ کے کربلا آنا پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا فرمایا پھر 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کی دیا اللہ ویکھ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا قدرت دی آباد آئی جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے ماں بھی تینوں فرشتے پھر ماں بھی تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں تے مسجود ملائکہ نہ بناواں منوں بھی رب کون آکھے چودھری خان صاحب حاد خان صاحب اے بچہ چھوٹا ہوئے تے کم نہ وڈا کر جائے نا باپ وچوں بڑا راضی ہوندا ہے پر بچے نو پیار دی چھڑک مار کے کہندا تینوں کادیاں کالیاں وڈا ہو کے کر لویں کدھرے نظر ہی نہ لگ جائے شاہ جی جدو انسان نے عشق دا بوجھ چکیا تے قدرت وچوں بڑی راضی ہوئی پر اللہ نے انسان نو پیار دی چھڑک ماری تے فرمایا انہو کان ظلوما جہولا فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی سنی ماں دا پتر بولے سبحان اللہ انہی کہ سبحان اللہ کہہ جاؤ کہ گلزار مدینہ مسجد پورا سال جڑا نمازی آوے انہوں سبحان اللہ دی آواز سنائی دے وے انہوں پتہ لگے تھے نبی دے دوترے دا ذکر ہویا سنی سبحان اللہ کہہ کے گئے سان گرامی قدر دل کردہ اس آیت دا ترجمہ میں حضرت سخی سلطان باہو کلو کروا کے دے وہاں حاد خان صاحب میں نے کہہ رہے سن گڑی وچ بیٹھے کہ آسی صاحب میں اسلام آباد جامعہ تے لاہور تو اسلام آباد تو تقریر تو آڈی سندا جانا واپس آما تقریر تو آڈی سندا جانا اے او جملہ جڑا میں پاکستان دے مختلف خطیاں چو نوجوانوں کو روزانہ کئی مرتبہ سننا مائیاں بڑیریاں بابے بڑیرے بچے بچیاں سارے اے جملہ کے اندر آسی صاحب صبح تو لے کے شام تک تقریر سننے میں اس ویلے
گھر جا کے سجدے چ رو کے عرض کرنا کہ شکر ہے مولا تو میری بخشش دے سامان بنا دیتے ہیں، میری بخشش دے راہ سوکھے کر دیتے۔ نوجوان طبقہ مینوں بڑی خوشی ہوندی ہے کہ جدوں نبی پاک دے ذکر دی محفل وچ جاگدا تے خواہش کردے کہ او فلاں خطیب صاحب فلاں بندہ آوے تے مینوں نبی پاک دا ذکر سناوے، میں نبی پاک دے ذکر دی محفل سجاواں۔ اللہ جوانیاں ہمیشہ بے داغ رکھے، اللہ سلامت رکھے۔ چلیے پیر باہو دے دربار ہوتے ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں ہے بھائی، روند نہ مارو چا بولو سبحان اللہ۔ عارفاں دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغ پہاڑا کہ ہزار اولا میں کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا سر سجدے چکیے پاہو پاوے کافر کین ہزار۔ آج اسی اس حسین دا ذکر کرنا آیا جڑا عاشقاں دا امام ہے۔ میرے سیال کوٹ دا کلندر تے تو ہاڑے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا کہ آج جڑا کربلا ہے نا اے عشق دی اوہی منزل ہے جدی ابتدا مناد وادی چ ابراہیم تے اسماعیل نے کی تھی تے انتہا کربلا چ حسین نے کی تھی۔ اے او عشق دا سفر سی جدی ابتدا مناد وادی چ ہوئی تے انتہا کربلا دے میدان چا کے ہوئی۔ ارائیاں والے ہو تے قرب و جبار تو آمن والے ہو، کیونکہ سفر لمبا میں جلدی جلدی کرنا چاہنا۔ اج اسی حسین دا ذکر کرنا واسطے اکٹھے ہاں جدا ساؤن نو دل کرے تے سیدہ زہرا پاک دی گودی چو ساؤں جائے تے کھیڈن نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بہ جاتا ہے۔ اچھا جڑا بے نبی دے موڑیاں تے جاوے یاد جے جدو مولا علی نو موڑے تے بٹھا کے میرے نبی فرمایا فتح مکہ دے دیاڑے او بت توڑ 360 بت میرے نبی نے اشارے نہ توڑ دیتے تے او نہیں سی ٹوٹ دا۔ پھر علی نو موڑے تے کیوں بٹھا کے فرمایا علی میرے کندھے تے بیٹھتے او بت توڑ ہو سکتا ہے۔ کسے نوجوان دے ذہن چ خیال آوے آسی صاحب چونکہ چھوٹے بت سن نبی نے توڑ لے او بڑا بت اونچا سی نبی دا معذاللہ ہاتھ نہیں سی پہنچدا تے اس واسطے علی نو کندھے تے بٹھا کے فرمایا تو توڑ۔ امام بخاری فرماتے نے کہ نماز میرے نبی پڑھا رہے تھے صحابہ پیچھے تھے اچانک نماز پڑھ دینا اے اس طرح کر کے میرے نبی نے ایک قدم مبارک آگے کیتا تے اپنا ہاتھ مبارک اس طرح کر کے نا نماز مکمل ہوگی نا تے صحابہ عرض کی تھی یا رسول اللہ ہن نماز سے انج بھی کریا کرنا ہے۔ فرمایا نہیں تو ساں کیوں کیتا ہے؟ فرمایا نماز پڑھ دیا اچانک میرا خیال جنت چ گیا تے جنت میرے سامنے آگئی تے میں جنت چ انگور دا گچھا دیکھیا تے خیال آیا اپنے یارہ لئی جنت دا انگور ہی نہ لے آواں میں اس طرح کیتا۔ فرمایا جے میں لے آؤں تے قیامت تک کھاندے رہندے مکنا ہی نہیں سی۔ اچھا جیڑا نبی قدم زمین تے رکھ کے اے انج کرے تے جنت دے گچھے تک ہاتھ جاوے او بت نہیں سی توڑ سکدا۔ پھر کوئی تے وجہ ہے سی نا علی نو موڑے تے بٹھا بندی مولا علی بت توڑ رہے تے نبی پاک نے فرمایا علی کتھے پہنچیا؟ عرض کی تھی یا رسول اللہ میرا سر خدا دے عرش دے نال پہ لگدا ہے تے جے اجازت دے وہ تے خدا دے عرش دا پاوا پھڑ کے زمین تے لے آواں۔ سید عالم نے مسکرا کے فرمایا جیڑے کم لایا نا اوہی کرو
مولا علی نے بت توڑیا تے جدو چھلانگ لگائی نا نبی دے کندھیاں تو تے زمین تے آئے تے حضور نے دیکھا علی مسکرا رہے فرما حسدہ کیوں ہیں؟ عرض کی تھی یا رسول اللہ حسدہ اس واسطے ہاں کہ اللہ دے عرش تو چھلانگ لگائی تے سٹ نہیں لگی. مسکرا کے میرے نبی فرمائے تینوں عرش تے چڑھاؤن والا نبی ہوئے لاؤن والا جبریل ہوئے سٹ کیویں لگ سکدی؟ پتہ لگ گیا جڑا نبی دے موڈیاں تے بہ جاوے نا او دا سر خدا دے عرش دے نال لگدا ہے. تے میں ذکر او دا چھیڑ لگا جڑا بہ ہی نبی دے موڈیاں تے جاوے. او جڑا بہ ہی نبی دے موڈیاں تے جاوے. ہن میں ایک شعر پڑھن لگا. ہاتھ وہ بندہ کھڑا کرے جنہیں میرے نال رل کے نبی دے دوترے دا ذکر کرنا پے. نہیں ہاتھ ایتھے ہی رکھا جے میں بندہ چیک کرنا جنہیں ہاتھ نہیں کھڑا کیتا. چلو نیچے کر لو. ہون ہو سکتا شاہ جی میرے بعد آدمیانوں کو پوچھ لوے کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے تے میں بھئی آپ ہی دس جاواں انہوں پریشان نہ کرے آجے. وہ میرے ذہن چو او مائی ایک آ گئی نا. وہ مصر دی منڈی سی تے رش بڑا سی تے مائی وڈیری لوگاں نو آکھے وے ہٹو وے بچو وے رستہ دیو. وہ ایک منڈے پوچھیا اماں کدھر؟ کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے. آکھیا ویکھدا پر تو کدھر؟ کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں. تے منڈا مولانا غلام رسول عالم پوری دی زبان چ بول کے کہنے لگا اماں تینوں پتہ ہے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا تے صدا پیا ہے بھاری. انہیں آکھیا ترکڑی تے ترازو دے ایک پلڑے چ یوسف ہے تے ایک پلڑے چ عزیز مصر دا خزانہ رکھیا گیا ہے تے خزانہ مک گیا تے یوسف دا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نہ کون تلے. تے مائی تو جے یوسف خریدن آئی ہیں تے لے کے کی آئی ہیں؟ تے مائی کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہیں. تے منڈا پوچھتا اماں تیری ساری دولت ہے کہ نہیں؟ تے کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئی ہیں. انہیں آکھیا اماں یوسف کے سوتر دیاں اٹیاں تے لب دینے. تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں مل دے پر میرا جی کردہ جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام تے آوے گا. میں اس تو ہاتھ کھڑے کرائے کہ آؤ ذکر حسین رل کے کریے میں تے کاری جانا ہے. میرے سائیاں ڈیوٹی لگائی پر خالی میں تو آنوں بھی تے نہیں نہ جان دینا. رات گزارن آئے ہو جگراتا لے کے آئے ہو یار بستر چھوڑ کے خرچے کر کے آئے ہو تے خالی تے نہیں نہ جانا. رل کے ذکر حسین کریے جدو قیامت نو اونا قطران دا ذکر ہونا ہے جڑے کربلا چ حسین تے نام تو قربان ہو گئے وچ کدھر ساڈا اٹیاں والیاں دا نام ہی تے آوے گا. میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے جڑا نا حسینی ماں دا پتر. جدو میں کھانا خیر البشر کی آنکھ کا تارا کہ ہاتھ چک کے نعرہ مار کے آنکھیں حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا. پھر بولیا جے تارا پھر بولیا جے تارا. تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا. چودھری آج صاحب میں پتہ اتھے ہی مکمل ہوگی ماشاءاللہ بھائی. ایک باری پھر پڑھئے بھلا بھائی بولے ہی نہیں سبحان اللہ. سارے مل کے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا. تارا بھائی تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے. ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے. ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا حسین ہے. ہر قوم ایتھے تے ایک ہندو اساں تے کہنا نا بھائی اسی تو دے نانے دا لنگر کھانے ہندو شاعر کہندا اے ابن علی گر تو یہاں ہند میں آتا. اے مدینہ تو کربلا وال ٹر جان والیا اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے. ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے.
عشق بڑا ڈاڈا ہوندا ہے جے آوے نا لاڈ ویکھن تے نبی دے موڈیاں تے چڑھا دیندا ہے جدو لاڈ ویکھے تے جدو آوے نا امتحان لین تے پھر نبی دے موڈیاں تے کھیڑن والے نو نیزیاں دیا نوکاں تے چڑھا دیندا ہے ڈاڈا بڑا ہے میں ایک دن اپنے بابا جی تاجدار چورا شریف دی بارگاہ چ گیا میں اکثر یہ گل سنانا میں اپنی کو پریشانی عرض کی تھی کہ آپ فرماتے نے آسی پتر تسبیح ویکھی میں کہ جی حضور فرماتے نے تسبیح چ 100 دانے ہوندے میں عرض کی تھی جی فرماتے نے تے اوپر ایک امام ہوندا ہے میں عرض کی تھی جی تسبیح اس طرح مکمل ہوندی ایک امام تے باقی دانے ہوندے فرماتے نے کدے غور کیتا تسبیح دے ہر دانے وچوں دھاگا ایک بار گزردا ہے پر او جڑا امام ہوتا ہے نا او دے وچوں دھاگا 2 باری گزردا ہے میں عرض کی تھی جی فرماتے نے پتر جنہیں دنیا دا امام بننا ہوئے نا جنہیں لوگاں دے اگے لگنا ہوئے انہوں مصیبتاں دا دھاگا بھی اپنے چو 2 باری گزارنا پہندا ہے تے جے اتنی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے دانا تے مقتدی بن جانا چاہیے دے امام بنن دے دعوے نہیں کری دے عشق لیندہ امتحان پھر جب پاس ہوتا ہے نا پھر بندہ امام پڑھا قرآن دیتے میں جڑا جملہ بولیا تاکہ دی وضاحت قرآن تو ہو جاوے سننی ماں دا پتر بولے سبحان اللہ چودھری حاد خان اے نہ کہن میں جاندے آسی صاحب میں روز تقریرہ سننا تے ہر ملک تے ہر تسی گلی گلی پھر دیو تے نہیں سبحان اللہ کروان دیو تے میرے پنڈ والے بندے توڑے کل بولے ہی نہیں روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے امام حسین دے آخری سجدے دا واسطہ انہوں 5 وقت دا با جماعت نمازی بنا دے جڑا اس تو اچھا بولے یا اللہ ان دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاؤ اللہ نے رضا فرمایا انی جائلک للناس انی جائلک للناس اماما بابا بلے شاہ نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں عشق کردہ صدا اپنی مرضی دے نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا نہ کعبہ تے نہ کربلا وے خدا جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا میری ملت دے نوجوانوں موج چاہوے تے نبی دے موڑے تے بٹھا دے وے تے جے ڈاڈا ہو جائے تے پھر نیدیاں دیا نوکاں تے چڑھا دے میرے آقا علیہ السلام نے اپنا ایک پتر حسین تو قربان کیتا ابراہیم جب ہمار کے عرض کی تھی نانا تو ساں ایک کیتا نہ ویکھا جے میں تو ہاڑے تو سارے ہی کر دے مانگا پھر آیا نہ کربلا تا میدان تے وارو واری سارے ہی ٹر گئے وارو واری سارے ہی ٹر گئے حسین دا کی حوصلہ سناما جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو اتھے ملے تے ایک بازو اتھے ملے وہ جڑا کربلا دے میدان چویران دے بازو تے پتران دیاں موٹیاں پہ اکٹھیاں کر دے 6 مہینے دا گلاب دے پھلنا لو نازک پتر تے حلقے چا تیر لگے میرے امام نے زہور لگا کہ تیر کھچیا نہ تھے شاید تیر دے نالی حلق دیاں رگاں بھی ساریاں اصغر دیاں بار آ گئی
میرے امام سکینہ دا دوپٹہ سر تے دیکھے نا تے آپ خیمے چ لے کے آئے نا اصغر 7 سال دی سکینہ دوڑ کے نکھے جبیر نے چکے کدے خیمے چ ادھر جاوے تے کدے ادھر جاوے سیدہ زینب فرما دیا نے سکینہ کی فکر کہندی پھپھو اماں 3 راتاں ستا نہیں پیاس دے نال بابا پانی پلا کے لے آئے نے تو چپ کر کے سو گیا لوری پہ دینی آپ کدھر اٹھ کے روے نا میرے امام نے سکینہ کو اصغر میں لے کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہون کدھی بھی نہیں روے گا متھا چوم کے فرما دینے میں صبح دی کسے دی قبر نہ بنا سکیا لوگوں غریب تو غریب دا پتر بھی مر جائے نا تے 4 لوگ جنازے نو کندھا دین تے آئی جاندے وہ دی غریب الوطنی ویکھ کے وہ جوان 18 سال دا پتر بھی ٹر گیا پر جنازے نو کندھا دین بھی کوئی نہیں آیا وہ دی اصغر دا افسوس کرن بھی کوئی نہیں آیا فرمایا پترہ سبے دیاں سارے دیاں بوٹیاں ہو گئیاں میں قبر نہیں کسے دی بنا سکیا تیری قبر نہ بنا جاما اصغر میں کربلا دی تب دی ریت لٹا کے میرے امام نے نکی جی قبر کھو دی تے کدے قبر وال ویکھ دینے تے کدے اصغر وال ویکھ دینے تے قبر وال ویکھ کے فرما دینے نہیں قبر ہے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے امام نے اصغر اٹھا کے قبر چ رکھیا تے انہی کرم ریت پتر دے چھیرے تے پاون نو چی نہ کرے اللہ تعالیٰ والے پتر تے سارے دے بڑے لاڈلے ہوندے نے پر ایڈے تے کسے دے لاڈلے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن میرے امام نے تب دی ریت پتر دے چہرے تے پا کے نکی جی خبر بنائی تے قبر دا بوسا لے کے فرما دینے اصغر پترہ بابا دیئے جانے قبر چکھلیاں ڈر کے روئی نا میں تیرا ابو تیرے پیچھے پیچھے پہ آیا ہونا میرے امام اٹھ کے قبر تے جھولی جھاڑی تے آسمان والوے کے کندنے لے مالکا جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے جڑے سواریاں تے آ سکتے سن میں سواریاں تے ٹورے تے آ جڑا پنگوڑے چٹ کے نہیں سی آ سکتا آویخ میں چک کے لے آ کے گودی جو قربان کرا دیتا ہی تے مدینے والا منہ کر کے فرما دینے انل تیاری حسابا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم فرما دینے ہوائے جے تیرا مدینے جو گزر ہوئے تے میرے نانے نو آکھی سونیا تو ایک قربان کیتا ویخ میں سارے قربان کر دیتے نہیں نوجوانوں میرے امام اصغر دی قبر بنا کے خیمے چاہے ٹورن لگے نا آپ ٹورن لگے لمبی گل نہیں کرتا ٹورن لگے تے خیمے چکو حرام مچ گیا سیدہ زینب اپنے پترہ دیاں لاشاں تے لیٹ کے فرما دیا اون محمد اٹھو ماموں نو روک لو ماموں ٹور چلے جے سیدہ ام فروہ فرما دیا قاسم پترہ اٹھ چاچو نو روک لے چاچو ٹور چلے جی شہربانو فرما دیا نے تے زین العابدین میرے پترہ اٹھ بابا ٹور چلے نہیں بابا نو روک لے حضرت بی بی میرے باب کدے اصغر دی قبر وال ویکھ دیا نے میری ملت نوجوانوں عجیب کو حرام مچ گئے خیمے دے اندر میرے امام نے مڑ کے فرمایا جے روو نہ رون دے بڑے ویلے ہونے نے اجے تے میرے زین العابدین دے پیراں چ بیڑیاں پینیاں نے ادو رو لے اجے تے جے ادو رونا نہ آوے تے او سکینہ جدو یزید دی جیل چ جا کے آکھے نا بابا جلدی آجو مینوں نیند نہیں ہوندی اس ویلے رو لے اجے میرے امام علی مقام خیمے چو نکلے حوراں دیاں بھی چیخاں نکل گئیاں آواز آئی حضور تو انو امید آواز تھا اجے نہ جائے اجے میرے امام نے مڑ کے فرمان کیوں پہ پکار دیو میرے باپ نے عرض کی تھی لاجپالا ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے سکینہ نو ہوش کر آجو رائیاں والے قرب و جوار تو آن والے او 7 سال دی شہزادی سی او مدینہ دی شہزادی جنہیں دکھ کدے ویکھے ہی نہیں سن جنہیں سفر کدے کیتا ہی نہیں او شہزادی مدینہ ٹری 300 میل دا سفر کر کے مکے آئی او نہیں روئی او مکے تو ٹری کربلا آئی او بچی نہیں روئی کربلا چ پانی بند ہو گیا بچی نہیں روئی او دے سامنے او دے چاچے عباس دے بازو کٹے گئے او بچی نہیں روئی او دے ویر قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی او نہیں روئی اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے او نہیں روئی اصغر دی لاش تڑپ گئی او نہیں روئی او کیوں نہیں روتی او اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لڑ لیاں میں روئی تے میرا بابا رو پینا
وہ نہیں روندی کدھرے بابا نہ رو پے پر جدو بابا ٹرے نا اس بچی دے سارے زبط دے بندن ٹوٹ گئے وہ چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی تو ہڈے لاہور دے ایئرپورٹ تے میں جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پلا رہے میں پوچھے اے بچی نو کی ہویا کہہ لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد ہونا بابا جاندہ وے کہ بچی بے ہوش ہو گئی موتے کھلو کے رو پہ آتے میں نے خیال آیا او کی میں روئی ہوئے کہ جنہوں پتہ سی بابا آنا ہی کوئی نہیں انہیں کہ میں باجہ ہماری آن گیا تیاں والے نا تیاں نو پیوما تے بڑے مان ہوتے نا بڑی عید آ جائے نا اے ویران کل کپڑے نہیں مانگ دیا ابو کلو مانگ دیا کیونکہ تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیں دینے باپ بیٹی نو کدے نہ نہیں کر دے آج بھی کو بھائی اپنی بہن جھڑک مار دے میں نا تے وڈیرا جا باپ کے اندر خبردار میری دین کو جھڑک نہ مارے تو اڈا کچھ نہیں کھان دیئے دا پیو آجا جھومتا ہے اس پہلے تیاں دل چا دعا کر دیا ربا میرا باپ جھوندا ہی رہے تیاں دے مان باپ ہوندے پوچھ کسے یتیم کو لو باپ کی ہوندے وہ بچہ اپنے باپ نہ بازار چ گزر جاوے تو نہیں جو لگتا جو میں سارے بازار دے کھلونے ہی میرے نے کو کسے دے بچے نو جھڑک مارے تو کہندا ابو نو دساں گا ابو نو دساں گا یتیم نو کو جھڑک مارے تو یہ بھی نہیں کہہ سکتا ابو نو دساں گا پوچھ یتیم کو لو باپ کی ہوندے میرے امام سکینہ نو گودی چلا کے فرمایا اٹھ سکینہ بابا ٹر چلے بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آلیا پر بارو شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ سکینہ نو زینب دی گو چلا کے فرمایا میں چلے ہاں میری سکینہ نو رونا دے آجے تیاں والے میرے امام آکے سواری تھے بیٹھے گھوڑے نو ٹورتے نے ٹوردہ ہی نہیں فرمایا ٹوردہ کیوں نہیں گھوڑے مڑ کے خیمے وال بکھیا میرے امام جدو مڑ کے خیمے وال بکھیا کلیجہ پھٹ جاندے سکینہ نو ہوش آ گیا وہ پردہ دار سیدزادی پردے چو نہیں نکل سکتی وہ خیمے دی اوٹی چ کھڑی ہے ہاتھ جوڑ کے پہ آخ دیئے بے گھوڑے آیا جانا جاویں میں تیجے بابا رج کے ویکھئی نہیں نالے ہاتھ جوڑ دیئے نالے اردہ پہ کر دیئے اجلا جایا جائے بابا سکینہ مر جائے گی میرے امام نے آکے سینے نال لایا فرمایا دی سکینہ ندی ہے چھپ کر جاؤ انج نہیں کری جاؤ سکینہ لکھے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا پردیسہ وچ لیا کے تیاں نال بھی انج نہیں کری جاؤ فرمایا لی سکینہ میں پانی لے کے آنا انہیں گھٹ کے جب ہمارے آؤ کہن لگی بابا نہ جایا جائے نہ پانی بغیر رہ سکنی نہ بابا بغیر نہیں رہ سکتی نالے ہاتھ جوڑ دیئے نالے جبھے مار دیئے تے کہن دیئے بابا نہ جایا جائے میں ابو کنو آکھاں گی کدے نال مدینے جاواں گی نہ کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں سکینہ مدینے دیاں گلاں نی کربلا تے قانون بدل گئے نی ہن تے امی نال سویا کرے گی اصغر میرے نال سویا کرے گا وہ پسینے نکے نکے ہاتھ جوڑے نہیں کہن لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندیا دس جاؤ اے یتیم کنو آخ دینے فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیم چلی ہے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم گئی سکینہ کھوٹ کے جب پوار لے آؤ کہن لگی بابا یتیم نہ کرے آجے بابا یتیم تے نکرہ چھپے کے رو دینے بابا یتیم دیوارہ نہ لگ کے رو دینے بابا یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں بابا
جنہ دیاں دے باپ مر جان ایت ویروں کو لے ہوندیاں نے کتھے جاواں گی میرا تے ویر بھی کوئی نہیں میرے امام سینے لگ روئی جا رہے آسمان دیاں ہورا رو پیاں اے دھرتی لردی اے تارے رو پیں پھٹ گیا عرش دا چھینا بابا بابا کہندی جد رو پئی پاک سکینہ میرے امام نے فرمایا زینب واراؤ سکینہ نو خیمے جلا جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ بابا بابا کیا کہ رو پئی سیدہ زینب خیمے والے جا رہی ہوں فرما دیا شالا مرننا ویر کسے دے تینا ہون نماوانیاں تینا کس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے نوجوانوں سویرے کماتے جاندے ہوتے بچے روندے تے ماما کھچ کے اتار دیا سینیاں نال ساڈے بچے نو پتہ ہوندا شام ویلے بو آ جانا پھر بھی روندے سوچو کیویں روئی ہوئے کہ جنوں پتہ سی بابا آنا ہی کوئی نہیں باپ لیٹ ہو جاواں تے تیاں ہی رواں اڈیک دیا ابو گھر آواں تے بیٹیاں جفے مار مار کے بابا نو مل دیا پتر کوئی نصیبہ والے انہوں پتہ سی بابا نہیں ہو سکینہ نو روندہ چھڑ کے جانا کو سوکھا سے اسی زہر دی نماز پڑھنا آئیے نا اثر تو پہلے گھر چلے جانے اثر پڑھن واسطے آئیے تے مغرب تو پہلے گھر چلے جانے او دی قدرت نے مطلوب سی کوئی انجدہ بھی تے آوے جڑا آوے پر جاوے نا کربلا چ کھلو کے آکھیا اس سجدہ میں کرانگا قیامت نو میرے نبی نے فرمایا ہر ایک نے اس حالت اٹھنا جس حالت نو موت آوی ہو کیسا منظر ہوئے گا جب لوگ قبرہ چ اٹھن گے حسین سجدے چ اٹھے گا 71 لاشاں تے بیگانی ایک بھی نہیں سامنے پترہ دیاں لاشاں سجے پاسے ویرہ دیاں کھپے پاسے بتیجے تے بانجہ دیاں تے پچھے غلامہ دیاں لاشاں اللہ نہ کرے گھر چک میت ہوئے رات نیند نہیں ہوندی 71 لاشاں دا ڈیر ہے تے لاشاں چ کھلو کے آسمان وال ویکھ کے پوچھ دینے راضی ہیں نہیں سمجھتے آسان کرنا پوچھ دینے راضی ہو کہ ہور دے وہاں تو آواز آئی اجے بھی تو ساڑھی رضا پوچھنے پہ تو راضی ہے اکھا تیری عزت جلال دی قسم ہے میں تینوں اکبر دے کے بھی راضی ہاں عباس دے کے بھی راضی ہاں قاسم دے کے بھی راضی ہاں اصغر دے کے بھی راضی ہاں اون محمد دے کے بھی راضی ہاں میں اپنا ہور دے کے بھی راضی ہاں میں اپنا وہب بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہاں ان جو تو راضی ہیں تو آواز ہی سردیاں رضامہ پوچھن والیا ارجعی الى ربک راضیتا مرضیہ فرما تو تے میرے نا تو مر چلے میں تیرے تے راضی ہاں پر جڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی ہاں ان تے جڑا تیرے نا دا نعرہ مار کے مر جائے او دے تے بھی راضی ہاں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے پر آؤ ایتے او کربلا ہے جڑی حسین نے علی مقام نے وکھی پر آج میں تو انہوں او کربلا سنانی ہے جڑی حسین دے بعد سکینہ تے زینب نے وکھی ہے میں او دا ذکر کرنا امام حسین دا سارے اقدس جدو نیزے دی نوک تے چڑھایا گیا نا حضرت امام علی رضا کو لو کسے پوچھا سی حضور امام حسین نو کربلا چ کتنے زخم لگے کوئی کہندہ 17
کوئی کہندا 72 کوئی کہندا 82 تے کوئی کہندا 113 تسی دسو کنے آئے امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل نہ ہی پوچھے انہیں عرض کی تھی حسین دیا پتریا جو تو نہ دسے تے کون دسے گا لجپال دسو نا امام علی رضا نے رو کے فرمایا کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم لگے سن جتنے قرآن دے حرف نے جتنے قرآن دے حرف نے سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا اتنے زخم او ظاہری زخم ہی نہیں سن اندر کلیجے تے اکبر دا زخم بھی ہے اصغر دا زخم بھی ہے قاسم دا زخم بھی ہے تے مدینہ چھڑ کے آمن دا بھی زخم ہے خبرے کنے کو زخم سن حسین دے سینے تے امام علی مقام رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان چ جدو قربانی پیش کر دیتی نوجوانوں کربلا دے میدان دے بعد بھی ایک کربلا ہے جدو امام حسین رضی اللہ تعالی عنہ دی لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سننا آمتانو کربلا دا نچوڑ سنا دے وہاں اس ویلے خیمے چ سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی آئیو خالی نہ جایا جو کچھ لے کے جائے میری ملت نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا قافلہ مکہ تو ٹریا مدینہ تو ٹریا مکہ تو کربلا تو قربانیاں تے کوفے دا بازار تے کوفے تو ملک شام تے دمشق دے قید خانے تے اتھو مڑ مدینہ امام زین العابدین میں فرما دینے 6 مہینے گزر گئے انہا 6 مہینے جو فرما دینے میں اپنی پھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھے اتھے سبحان اللہ کہہ رہی سے 6 مہینے دا سفر انہیاں قربانیاں تے مصیبتاں امام زین العابدین فرما دینے پورے سفر چ میں اپنی پھو زینب دا ایک تہجد دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھے اتھے خوشی آجے تے سجدہ بھول گئے غم آگے تے سجدہ بھول گئے انہاں نال وڈا غمگین کون سی پر سجدے نہیں چھوٹے آؤ میں تو ہنو دساں اثر دی نماز دا بیلا تے ایک یزیدی سیدہ سکینہ دے کن دیاں والیاں بھی کھو کے لے گیا خیمے انہوں اگا لا دیتیاں لانتیاں نے سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر سلام پھیرے تے سکینہ کھلو کے کہہ پھپھو ایک یزیدی میرے کنہ دیاں والیاں لے گیا تے خون دا فوارہ نکلے آتیاں والے ہو سیدہ زینب نے ادھر سلام پھیرے تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے سیدہ زینب نے سکینہ نو گوچ لٹا کے دے فرما بی بی تو کون ہے عرض کر دیا سیدہ میرا پانی قبول کرو پانی والبے کے تے رو پہیاں تے فرما دیا جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتے جاندے عورت کہنے لگی لجپال سیدہ میں کوئی بیگانی تے نہیں میں کربلا تے پہلے شہید حضرت حردی بیویاں وہ اپنا خون دے کے کربلا چے حصہ پا گیا سیدوں میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا بڑی دیر پانی والویخ دیاں رہیاں تے خیال آیا او زین العابدین بے ہوش انہوں پانی پلاواں کہ سکینہ نو پلاواں فرما دیا سکینہ نے لبا نہ لگائے تے کہہ دی پھپھو امی میرا ویر بیمار پہلے انہوں پلا دیو فرما دیا میں خیمے چ جا کے تے سر چکے زین العابدین دا تے گودی چرا کے فرما دیا اٹھ پترا تو یتیم ہو گئے ہیں زین العابدین نے کہنے لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں فرما دیا اٹھوے پترا ہوئی تو یتیم ہو گئے پہلے زین العابدین پتر پانی پی لے زین العابدین نے پیالہ ہٹایا فرما دلے پپی اماں تُسا پانی پیتا کہ نہیں پیتا فرما دیا وے پتر تو چھوٹا پہلے تو پی لے عرض کی تھی پپی اماں یہ پہلے چھوٹے ہی پینا آئے پھر میری سکینہ نو پلا دے او تے میرے نالوں بھی چھوٹی آئے سیدہ زینب فرما دیا پانی دا پیالہ لے تے میں سکینہ دے قریب آئی لباں دے نال پیالہ لگایا سکینہ پانی دا پیالہ ہٹا کے فرما دیا نے پپی اماں میرے ویر زین العابدین پلاؤ فرما دیا میں پانی لے کے گئی جاؤ وہ کہندا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے ارائیاں بالوں کلے جا پھٹ جا گئے سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا وال دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی سکینہ مڑ
کے کہنے لگی پھوپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میں اس گھر میں پانی پلان چلی ہوں اے تے میرے نال بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ زمین تے ڈل گیا کربلا دی تپدی ریت نے تے پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرماندے نہیں اے طاقت ہوندیاں او نظر نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ڈرے گئے او تین دنیا دے سائیں نوجوانو ادھر مغرب دی اذان دا ویلا تے نکا نکا دے رکھ کربلا چھایا میں اور رات سناواں جڑی رات نبی دی آل تے بڑی بڑی رات سی جو پہلی رات ہے جڑی سیدہ زینب تے حضرت سکینہ نے امام حسین دے بغیر گزارنی ہے مغرب دی نماز پڑھی تے اندھیرا چھایا نا تے سیدہ زینب فرما دیا میرے کنہ چ حسین دی او آواز پہ گونج دی جدو آخری ویلے حسین خیمے چو نکل دیا کھسی میری سکینہ دا خیال رکھیا جی میری سکینہ دا خیال رکھیا تیاں دے پتران دے مون چم کے جان والے ہو سارے دے اللہ سلامت رکھے پر کسی دے اڈے سونے نہیں جنہیں حسین دے لڑ لیتے سونے سے سیدہ زینب فرما دیا میں اپنے خیمے چ نگاہ دوڑاری تے سکینہ میں نو کدھر نظری نہ آیا آپ فرما دیا میں دوسرے خیمے چ گئی تے سکینہ اتھے بھی کوئی نہیں آپ فرما دیا میں ڈھونڈ رہی ہاں تے ادھر عشاء دی آزانہ بھی ہو گئی ہاں تے رات گہری ہوگی پر سکینہ خیمے چ نہیں مل دی فرما دیا میرا کلیجہ کم دے سکینہ کتھے گئی کو لوگوں کلیجہ پھٹ جاتا ہے رات دا انے تیرا گہرا ہو گیا نا سیدہ زینب فرما دیا میں آوازاں پہ دیواں سکینہ نہیں سکینہ بیٹی کتھے میں فرما دیا چاہنک میرا ذہن کھٹ گیا تے میں کربلا دے میدان والا دوڑی فرما دیا جد میں کربلا دے میدان چاہی تے ویکھیا نکی جی سکینہ رات دے دے کربلا دے میدان چ بیٹھی ہے تے ریت پہ پھول دی ریت پہ پھول دی سیدہ زینب فرما دیا سکینہ کی بھی کرنی ہے کہندی ہے پھوپھی اماں میں اپنا ویر اصغر پہ ڈھونڈنی ہوں ابو نے ایتھے کدرے دفن کیتا سی سیدہ زینب جو کسی نے لا کے فرما دیا ویرہ نو ڈھونڈن والی ہے ویر ریتاں چ نہیں لبنے ہون اور تیرے ویر ریت وچ نہیں لبنے دوڑ کے جا کے سکینہ امام حسین دی اللہ تعالیٰ نو جتھا مارے تے لیٹ گئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ دی کی پہ کرنی کہن لگی پھوپھی اماں توانو پتہ ماں بابا بغیر نہیں سوندی دا بابا دے سینے دے سونے آئی ساؤں فرمایا نہیں سینے دے سون والی ہے نہیں قدمہ چ کیوں لیٹی ہے کہن لگی سینہ ڈھونڈیا ملیا ہی کوئی نہیں ظالمہ میرے بابا دے سینہ چلنی کر دیتا ہے تو سینہ نہیں ملیا بابا دے قدمی لگ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہوں تے سکینہ مڑ کے کہندی ہے بابا خیمے جی پھر جاواں گی کہ وعدہ کرو سینے تے سلاون آیا کرو گے امام رہ دے ماں پہ مقید کہ ویر مرنا ہے بیڑا بیلا شالا مرنا کوئی باپ کسے دے کہ اجڑ جادا جائے میلا سیدہ زینب ادھی رات ویلے سکینہ نو لے کے خیمے چاہیاں تھپکیاں دے کے سلایا ادھی رات و رات ڈلی تے سیدہ زینب فرما دیا نے میں خیال آیا جنگل بھی آوان ہے کوئی جنگل دا جانور آ کے ساڑیاں لاشاں نو نقصان نہ دے اس بی بی دا حوصلہ دے علی دی بیٹی نے 71 لاشاں کٹھیاں کیتیاں ہائے ہائے ہائے
واہ زینب تیرے حوصلہ تو صدقے جاواں جنہ موقع تے عورتاں وین کر دیاں انہاں موقع تے زینب سجدے پہ کر دی. اس عورت نے 71 لاشاں دا ڈھیر لگایا. امام حسین دی تلوار پکڑی تے لاشاں دے ارد گرد چکر پہ لگا دیاں. کدے قاسم وال ویکھ دیاں, کدے حسین وال ویکھ دیاں, کدے اکبر وال ویکھ دیاں تے کدے عباس وال ویکھ دیاں. ادھی رات و رات ڈلی تے فرما دیاں میں ویکھیا ایک نقاب پوشت شتر سوار لگا آ رہے, آواز دے کے فرما دیاں میں آن والے آ ذرا دھیان نہ لامی اگے مدینے دے شہزادے ستے ہوئے, نبی دے شیر ستے دے. انہیں قریب آکے پوچھے دو لاشاں کی دیوں نے. سیدہ زینب فرما دیا میں پردیساں دے پتراں دیاں لاشاں. انہیں پوچھے دو لاشاں کی دیاں نے. فرما دیا میرے ویر حسین دے پتراں دیاں لاشاں نے. انہیں پوچھے او کون ہے جڑا نیدے تے قرآن پڑھی جاندا ہے. فرما دیا میں پردیساں دے ویر نوجوان آنا بالا ٹوئی جا رہے آؤ. سیدہ زینب فرما دیا ساڈا پوچھن والے آؤ تے جاندی واری دس جا تو کون ہے. انہیں اپنے چہرے تو نقاب بتایا. فرمایا تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھنا آیا. اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا. مار آواز نبی نے اگوں اے فرمان سنایا تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا. کملی والے بھی آئے, کملی والے دوترے دیا قربانیاں تے دوتری دیا وہ شجاعتہ تے ہمتہ ویکھن آئے. اور رات گزری جی میں گزری لمبی رات بھی چھوڑے والی تے گزری صاحب ریاں دی. خبر لے آوے کون محمد سجنا دور گیا دی. اور رات کیویں گزری اے تے پوچھ نبی دی آل کلو کیویں گزری. گزری نا 11 محرم دا دن چڑھیا. یزیدیہ نے امام حسین دا ایک اونٹ ذبح کیتا. اونٹ ذبح کر کے گوشت بنا کے سالن بنا کے جب یزیدی لشکر کھانا کھامن لگا نا وہ سارا گوشت خون بن گیا. ایک یزیدی آ کے امام زین العابدین نو کوڑا مار کے کہندا تو سانو دسیا ہی نہیں تیرا اونٹ بیمار ہے. اتنی محنت کر کے گوشت بنا کے سالن بنایا تے ہن بھوک لگی کھانے دا ویلا تے گوشت سالن سارا خراب ہو گیا تو خون بن گیا. آپ نے فرمایا میرا تو کوئی اونٹ بیمار نہیں سی. انہیں آکھیا تیرا اونٹ ذبح کیتا وہ بیمار نکلے. آپ نے فرمایا ظالمو کیڑا اونٹ ذبح کیتا جے. کہنے لگا او جڑا اونٹاں دی قطار وچ 5ویں نمبر تے کھلوتا سی. رو کے فرمان لگے او ظالموں نو کیوں ذبح کیتا جو دیتے تے بہ کے میرا ویر اکبر مدینیوں آیا سی. تڑپ کے فرمان لگے لو پھر ساڑھے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے. تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا. ہن اللہ نے حسین دا کچھ جانور بھی ذبح نہیں ہون دینا. ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں آ گئیاں جے تیاری کر لو. نوجوانوں 3 دن یزیدی کربلا تے میدان چ رہے. امام حسین تے آپ جو رفقا دی لاشاں انجی بکھریاں رہیاں. یزیدیاں نے اپنی لاشاں نو دفن کیتا. امام علی مقام دے خیمے نو اگاں لائیاں. امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں تے گلے وچ لوہے دا توق پایا. نبی دیاں بیٹیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا تے پلان تے گدی بھی نہیں رکھی کہ ہڈیاں چبن تے نبی دیاں دیاں نو تکلیف زیادہ ہو گئے. اونٹاں دی قطار تے رسول اللہ دیاں بیٹیاں بیٹھیاں اور سب تو پچھلے اونٹ تے سکینہ نو جگہ ملی. امام حسین دے سر اقدس والا نیزہ امام زین العابدین دے بائیں ہاتھے چ تے دائیں ہاتھے چ اونٹاں دی مہار پکڑائی. بخار بھی ہوئے, کربلا دی تپ دی ریت ہوئے تے پیاس بھی ہوئے, بھوک بھی ہوئے, باپ دے جامن دا غم بھی ہوئے, یتیمی دا دکھ بھی ہوئے, پردہ دار رسول اللہ دیاں دیاں قیدن بن جان ہوئے بھی شہزادہ. امام زین العابدین کدے پیراں دیاں بیڑیاں کدے ہتھاں دیاں ہاتھ کڑیاں وال کدے ابو دے سر وال کدے نبی دیاں پردہ دار تھیاں وال ویکھدے. کنوں دکھڑے سناواں میری ملت دے نوجوان باپ دے سر چ خون پتر دے چہرے تے پیا ڈگدے. اور پچھلی سیٹ پچھلے اونٹ تے نا سیدہ سکینہ بیٹھی.
تیاں والے کدے اس طرح ہو کے نا اونٹ تے کدے اس طرح ہو کے تے دور نیزے تے بابا دا سیر ویکھ دی کدھر ابو دا چہرہ نظری آوے قافلہ ٹریا نا تے سیدہ زینب فرما دیا پترا ذرا نزال منو آکھی جاندے جاندے میرے پیری حسین دی لاش کو گزریا جے جاندی وری ویر نو مل جاواں لکیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی نوجوانوں جڑے ویلے قافلہ کربلا تے ٹرے آؤ اچانک راہ دے اندر ویکھے کہ کسائی بکری پیا ذبح کردا ہوئے امام زین العابدین ویکھے بابا ہی یاد آ گئے فرماتے نے او کسایا اے بکری نو پانی پلایا کہ نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کرن دے پہلے پانی پلا کے کری دے انہوں پٹھے بھی کھلائے نے انہوں میں پانی بھی پلایا فرما دینا کہ ڈیزا لے جانورانوں پانی پلا کے ذبح کر دے سانو پیاسائی ذبح کر دیتا ہو جائے حضرت امام زین العابدین روندے جا رہے ایک بابا یہاں کے کہنے لگا بچے رونا تو کو کلا کیا دی نہیں ہویا اللہ دا نبی یوسف بھی کیا دی بنے آسی فرمایا بابا منو کہنا رونا اللہ دا قرآن کہندا ہے یعقوب دا ایک یوسف بچھڑی باب یدت عیناہ من الحزن اللہ فرماتا باپ دیاں رو رو آنکھاں نبی نہیں آئے ہو گئی فرمایا ہوتا ایک یوسف بچھڑے آسی آبیخ میرے سارے یوسف بچھڑ گئے فرمایا میں کیوں نہ رواں نوجوانوں میں کیڑا رنگ دیواں فرمایا قید یوسف دی قید عابد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں پھر 40 سالہ پچھوں یوسف اے مل پیا باپ تے بائیاں راز قیامت بھی کر دے گیا اے میرا باپ جدائیاں راہ چ کیڑی کیڑی مرد لائی کوفے دا بازار ہے یہ وہ بازار سے جتو حضرت سیدہ زینب اپنے ابو دے نال شہزادی بن کے گزریا سے جدو مولا علی نے کوفے نو دار الخلافہ بنایا اج بازار تے اوئی پر سیدہ زینب کوفے دیا گلیاں جو شہزادی بن کے نہیں قیدن بن کے گزر گیا یزید نے اعلان کروا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھو اس ظالم نے لوگوں نے اے نہیں دسیا کہ نبی دیاں بیٹیاں آ رہی ہیں انہیں آکھیا حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں تے میں لوگوں نے دساں کہ جڑا میری حکومت نہ بغاوت کرے گا نہ ادا آ حال کرا گا لوگ دیکھ رہے لوگوں نہیں پتہ نبی دیاں بیٹیاں ایک نا عورت نے اس طرح کر کے سکیاں کھجوراں چھوہارے اس طرح سٹے ایک چھوہارا آ کے نا تے حضرت سکینہ دی گوچ ڈگیا تے آپ ایچ کر کے کھان لگے کنے دنہ دی پوکھ نبی دی بیٹی ہو کھامن لگیاں تے سیدہ زینب نے انگلی منہ چ ڈال کے تے کھجور کر لی فرما دیا نا سکینہ کدھر صدقہ ہی نہ ہو گئے اسی نبی دی اولادہ سیدہ تے صدقہ حرام ہے سارا جگ ساڑھے صدقیاں تے پالدہ تے کھجور نکال کے فرما دیا سکینہ دیئے صدقے دی کھجور نہ کھاویں تھوڑی جی پوکھ اور برداشت کر لائے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بڑھ دی رہے گی میرے نانے دی امت تیرے نا دے لنگر ونڈیا کرے گی پر آج جڑی میں گل سونا میں لگا میں تے جدو پڑھی میں ادو بھی تڑپ گیا تے میں جدو زندگی چ بیان کی تھی میں ادو بھی تڑپ گیا کافی لکوفے دی گلی چ گزریا تے اچانک ایک مائی وڈیری نا اپنے گھر چ نکلی
تے لاٹھی ٹیک دی تے ہاتھ وچ سکی روٹی دے 2 ٹکر پکڑے ٹکر لیا کے نہ تے اسرا کر کے سیدہ زینب دے سامنے پیش کر کے کہہ دیے تیے کیا دنمی ہے پردیشن بھی ہیں تے بھوکی بھی لگنی روٹی کھا لے سیدہ زینب او عورت ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان سی ایڈی سخی عورت جیڑی روزانہ اتنی سخاوت کر دی کہ ایک دن امام حسین ورگا سخی آکے کہنے لگا ہمشیر بہن ذرا تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونے میں انج لگدا رب میں دین دا ہی ونڈن واسطے وہ جڑی آپ بڑی بڑی سخیہ سی جیتے بوئے دے اتے سوالیاں دیاں لائنہ تے کتاراں لگیاں ہوں دیاں آج اس بی بی نو نا مائی سکی روٹی دے ٹکر پہ دے گئے ایک باری سیدہ زینب ٹکرہ مالتے ایک باری مائی والوے کہتے مدینہ یاد آیا تے رو پئیاں ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی بنڈن والے ہیں اسی بنڈن والے ہیں پر آج جڑی اگلی گالے تڑپ جاؤ گے مائی بے کے نا سیدہ زینب فرما دیا دھیے تو کون ہے تو سیدہ زینب رو کے فرما دیا اماں جڑے پردیسی تے کہہ دیا انہوں دیا ذاتہ نہیں پوچھی دیا مائی کہنے لگی دیئے میں ہمیں نہیں پوچھا میں نے تیری آواز چونا مدینے والی فاطمہ دی خوشبو آئی جنہیں مہینے دے بعد پردیساں جمعہ دی گل آئی تو سیدہ زینب تے چیخ مار کے رو پئیاں فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی نہیں دیئے کی دسا جدو میں جبان سا مدینے بس دی رہی نبی دی بیٹی زارہ دے گھر نوکری کھڑ دی رہی میں سیدہ زارہ دے پردن تو دی رہی ایک دن نبی دی بیٹی میرے قریب ہے کہ پوچھا بی بی کتھے دے رہن والی ہیں میں یا کہ سیدہ میں کوفے دی رہن والی نبی دی بیٹی سیدہ زارہ کی تار رو گئی میں پوچھا سیدہ رو دیا کیوں فرما دیا مائی تیرے سمجھ جیون والیاں گلوں تے سیدہ فرما دیا جے کوفے دے رہن والی ہیں تے مائی ایک ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چوں ایک پردیسیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں تے قیدیاں نو پانی پلا دیں انہاں نو کھانا کھلا دیں درد کی دی سیدہ تسی کیوں فرما دیا مائی تینو ویلا دس دے گا سیدہ زینب روئی جا رہی ہوں تے مائی کہنے لگی سیدہ آج میرے کل روٹی تے کوئی نہیں سکی روٹی دا ٹکر لے آئی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں اس ویلے دی کوئی ہور گل سنا دے کہنے لگی ایک دن میں نبی دی بیٹی تے کول بیٹھی ساؤ تے سیدہ نے فرمایا او میٹی زین بیٹی زینب نو لوریاں دے میں نکی جی زینب نو لوریاں دے دی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے فرما دیا نے اماں میرے چوہے میں فاطمہ دیا خوشبوئیں نہیں ہوتیاں میں نبی دی آئی بیٹی زینب مائی دی چیخ نکل گئی قدم پھڑ کے کہنے لگی ربا کڑے دن وکھائے نہیں کنا سیدہ دے نام لوگ بازار چ نہیں سن لیندے اے ظالم نبی دیاں نہ بیٹیاں نو بازاراں چ لے آئے نے کہنے لگی سیدہ میں کوفے دے رہن والی ہوں پر میرا قصور کوئی نہیں نبی دی دیا میرے لیے دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا لی عرض کی تھی ربا انہیں پردیسا جو سانو اپنا پرونا بنایا ہے قیامت نو انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے میں اس مائی نے چیخ ہماری او دی روح آپ دے قدمہ کی پرواز کر گئی اے ملک جنا تھی شرما کر دے تے رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں
یحییٰ نام دا یہودی اپنے چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پیا کرے، اپنی برادری دا نمبردار سی۔ اچانک کو دے کنا چنا قرآن پڑھن دی آواز آئی۔ میں قرآن پڑھا تو انہوں لطف آوے، کو قاری قرآن پڑھے لطف آوے، عالم قرآن پڑھے لطف آوے۔ اساں تے کسے حافظ قاری عالم کو پڑھیا ہے، اور کڈا کو سونا پڑھدا ہوئے گا جن نے اس امی کو پڑھیا جڑی امی نے محمد تو پڑھیا سی۔ جد حسین قرآن پڑھے انہیں ارد گرد دیکھا ایڈی مٹھی آواز نہ کون قرآن پڑھتا، انہیں دیکھا کہ ایک سر جا رہا ہے وہ دی چھت دے برابر، انہیں سوچا ایڈا لمبا قد کدے کہ چھت دے برابر تے قرآن پڑھ رہے، انہیں دوڑ کے آکے زمین وال دیکھا تے او دے قدمہ تھلی زمین نکل گئی کہ سر تے ہے نہیں تے وجود کوئی نہیں، اور لب ہل دینے تے قرآن دی آواز آ رہی۔ امام حسین دے لباں چو سائے دی آواز آ رہی، وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ اے آیت امام حسین دے لباں تے تھی اس ویلے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ وہ دوڑ کے امام زین العابدین دے قدم پھڑ کے تے کہنے لگا اے کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے؟ رو کے فرما دے کدے مدینے والا ہوندہ سی تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے۔ انہیں قدم پھڑ کے آکھیا تسی او سید ہو جڑے مدینے والے علی دے پتر ہو؟ فرمایا ہاں۔ وہ تڑپ گیا۔ امام زین العابدین دے قدم پھڑ کے کہندہ تینوں اپنے بابے دا واسطے میں نے اپنے نانے دا کلمہ پڑھا۔ فرمایا کیوں؟ ہویا کی؟ کہنے لگا تسی تے نیزیاں تے بھی قرآن پڑھ دے تے تہاڈا نانا سچا نبی ہے نا۔ انہیں کلمہ پڑھیا تے اپنی ساری برادری کٹھی کر کے کہنے لگا آ جڑا نیزے تے قرآن پہ پڑھ دینا میرے برادری دے نوجوانوں اے میرا مرشد ہے تے میں انہاں دا مرید ہاں۔ آ جڑے یزیدی نے نا میرے مرشد تے کیتا ظلم تے اے ساڈے شہر دی گلی چپے گزر دینے ظلم کر کے ساڈے مرشد تے اسی بدلہ نہ لے لئیے۔ ساری برادری تلوارہ لکے شہر سارا امڑ آیا، کچھ یزیدی قتل ہو گئے، کچھ دوڑ گئے۔ امام حسین دا سر اقدس بھی نال لے گئے، تھر تھلی مچ گئی پورے بازار۔ او یا نام دے یہودی نو جاندہ جاندہ او جڑا نو مسلم سی نا انہیں ایک یزیدی تلوار مار کے تے زخمی کر گیا، انہیں قدمہ چا امام زین العابدین دے سر رکھیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے میں ٹر چلے ہاں بھائی جدو قیامت دن آوے تے اپنے نانے کے میری سفارش کرے آجے میں اب ایک لو مرشدو تو آڑے قدمہ تے جان دے کے چلے آجے۔ نوجوانوں سے یحییٰ نے چیخ ماری، میرا ایمان کہندہ روح بھی جان دیا کہندی ہوئے گی لے سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدا کی۔ میں ایڈی لمبی تقریر کدے کیتی تے جی میں سنا دینا۔ لے سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی۔ یزید نو پتہ چلیا تو انہیں آکھیا ان شہران چو نہ گزرے جنگلان چو گزرو، ایک تے سفر لمبا ہوئے نبی دیاں دھیاں نو اور تکلیف ہو گئی، جنگل چو گزرے جنگل چو رات نو قیام کیتا۔ سنو گل ابو الخنوق ایک یزیدی فوجی سی، او دی ڈیوٹی لگائی کہ آج رات تو امام حسین دے سر دا پیرا دینا کہ انہوں کوئی لے نہ جاوے، مت یزید کو لو کدھر جا کے او انعام لے لوے۔ ابو الخنوق کہندہ کہ سارے یزیدی جنگل چ سو گئے تے کہندہ میں ایک گرجا دیکھیا عیسائیاں دا گرجا، تو دی دیوار نال اس طرح کر کے نیزہ لگا کے نا دیوار نال ٹیک لگا کے بیٹھا تے سو گیا۔ تے خواب وچ کی ویکھدا ہے کہ ایک فرشتہ آ رہا تے فرشتہ کہہ رہا ہٹ جاؤ نبی پاک آ رہے ہیں۔ کہندہ میں خواب وچ دیکھیا عجیب طرح دا رش نوری مخلوق تے آوازاں دے رہی ہٹ جاؤ نبی پاک آ رہے، نبی کہندہ میں ویکھیا نبی پاک آ رہے سواری تے
دوڑ کے تے ابو الخنوق کہندا میں خواب وچ نبی پاک دے قدماں تے ڈگ پیا تے عرض کیتی یا رسول اللہ میں بھی تہاڈا امتی ہاں جی میں بھی تہاڈا غلام ہاں ایک فرشتے زور نہ تھپڑ ماریا منہ تے آکھیا ہے تو یزیدی تے دعوے نبی دا امتی ہون دے کرنا جدو تھپڑ لگیا نا تے ابو الخنوق نے کہندا میری اکھ کھلی تے او جتھے تھپڑ لگے سارا چہرہ کالا ہو گیا جل گیا اکھ کھلی تے ویکھیا کہ اس گرجے دا پادری سامنے کھڑے تھے انہاں امام حسین وال ویکھی جا رہے تھے امام حسین قرآن پہ پڑھ رہے ابو الخنوق نو کہنے لگا کون ہے کہنے لگا جا اے ایک معذلہ باغی ہے حکومت دا باغی جنگ کر کے آئے ہیں تو دا سر لے کے دربار یزید دے چلے ہیں او پادری ایک باری ابو الخنوق دے کالے چہرے وال تے ایک باری حسین دے نوری چہرے وال ویکھ کے کہنے لگا لعنتیا لعنت تیرے چہرے تے وسدی ہے نور او دے چہرے تے وسدا ہے تے باغی اونوں پیا کہنا جنوں تو باغی پیا کہنا مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے سچی دس کون کہنے لگا کسی نوں دسی نہ ساڈے نبی دا پتر حسین ہے اس پادری آکھیا لعنت تیرے تے کہنے لگا ساڈے سید حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے پیر دا کھورے گدا نہیں گدے دے پیر دا کھور جدے تے حضرت عیسیٰ سواری کر دے سن تے کہندا اسی ہر سال اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہاں اسی تے اپنے نبی دے گدے دے پیر دے کھور دا ادب کرنے ہاں تو اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا کہنے لگا 10 کنے پیسے لینے نہیں اج دی رات حسین دا سر مینوں دے دے انہیں آکھیا پیسے والی تے سارا کچھ کیتا 80,000 درہم چ سودا ہو گیا ابو الخنوق نے امام حسین دا سر اقدس دیتا اس پادری نے جا کے سر اقدس دی زلفاں دھوئیاں کربلا دی ریت صاف کیتی خون مبارک صاف کیتا امام حسین دا سر تھال چ رکھیا ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تھے او دی ساری برادری سامنے بیٹھ کے سن دی رہی صبح ابو الخنوق نے دروازہ کھڑکا گرجے دا کہندا سودا ختم ہو گیا پیسے بھی دیو تے سر بھی دیو انہاں 80,000 درہم دیتے نال امام حسین دا سر دیتا تے نہ بولے او پادری نبی پاک دا کلمہ پہ پڑھے انہیں آکھیا تو کلمہ کیوں پڑھنا ہے کہندا لانتیا تو تے کسے کو سن کے پڑھیا ہوئے گا مینوں راتی حسین دا نانا آ پڑھا کے گیا ہے کہنے لگا ویکھ لو تساں کلمہ پڑھ کے سر اتار لیا اساں لتھا سر ویکھ کے کلمہ پڑھ لیا میں کتاب آج پڑھیا جدو یزیدی 80,000 درہم تقسیم کرنے لگے نا تے او سارے درہم ٹھیکریاں بن گئی نہ دین رہا تے نہ دنیا رہا اگلا جنگل آیا اگلی گل میں جلدی اس واسطے ہن سنا رہا وقت بڑا ہو گیا یزید ایک فوجی سی دا نام سی خولی ابن سعد نے کہنے لگا کہ اے قریب جنگل دے میرا گاؤں ہے تے میرا گھر ہے تے میں اپنے بچیاں نوں ملاواں تے اج حسین دا سر مینوں دے دے اپنے گھر لے جاواں حفاظت بھی ہو جاوے گی لے کے گیا ادھی رات ویلے پہنچیا بچے ستے بیوی ستی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور چ رکھ دتا جا کے لانتی لیٹ گیا بیوی بڑی عبادت گزار سی اٹھی تہجد دی نماز پڑھتے نے ویکھیا تندور چ اگ دے شعلے پہ نکل دے اس بی بی نو خیال آیا میں تے تندور بجھا کے ستی سا انہیں دوڑ کے آکے جدو ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے دے نور دیاں لاٹاں پیاں نکل دیا نے اس بی بی نے ویکھیا تندور وچ ایک عجیب دنیا آباد ہے انہیں ویکھیا حضرت سیدہ فاطمہ الزہرا امام حسین دے سر کول بیٹھ کے پیاں روندیاں نے اما خدیجہ الکبریٰ حسین دی نانی پیاں روندیاں حضرت بی بی حاجرہ رو رہی ہیں عجیب دنیا اس تندور دے اندر آباد ہے وہ دوڑ کے کمرے چ گئی تے ویکھیا شوہر ستا منہ تے زور نہ تھپڑ مار کے تے کہندی ہے وے لعنتیا کتھوں آیا ہے کہنے لگا میں بڑے دنوں دا تھکیا سفر تو آیا جنگ کر کے باغیاں نال معذلہ آیا تے مینوں سوواں دے کہنے لگی لعنتیا کنہاں نوں باغی پیا کرنا او ویکھ ساڈے گھر محمد دی فاطمہ روندی آئی ہے او ویکھ اما خدیجہ پیاں روندیاں نہیں او ویکھ بی بی حاجرہ رو گئیاں کہنے لگی او ویکھ حسین دی نانی ساڈے گھر روندی آئی ہے کہنے لگا تو حسین نو کیویں جاننی کہنے لگی لانتیا یاد کر پچھلے سال میں حج کرن مکے گئی سا کہندی میں حجر اسود دا بوسہ لین گئی تے رش بڑا تے میں پیچھے ہو گئی تے میں ویکھیا کہ اچانک ایک نوری چہرے والا کعبے چ آیا تے لوگ حجر اسود چھڑ کے اودے قدم چومن لگ پے تے میں پوچھیا لوگو آ کون ہے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا میں کہیا نہیں پتا کہنے لگے اے او حسین ہے جڑا نبی دے موڈیاں تے کھیڑدا رہیا ہے حجر اسود نو تے نبی نے 2-4 باری چومیا اینو نبی نے 8 سال چومیا ہے او بی بی کہنے لگی جا وے لعنتیا میں قیامت الدوزخ چ نہیں جانا تیرا میرا کوئی رشتہ نہیں خولی بی بی دے پیچھے دوڑیا
کہنے لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہنے لگی تو نبی دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں اس عورت نے چھڑے اپنا خامن تے بچے تے گھر جا کے جنگل چکدرے تسبیح پکڑی تے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں او سویرے خولی آ کے سر دیتا امام حسین دا تے ابن سعد نو کہنے لگا میرا دین بھی گیا تے میری دنیا بھی گئی نوجوانوں جب امام حسین دا سر اقدس یزید دے دربار چ پہنچیا نا تے یزید دے ہاتھ وچ اس ویلے چھڑی سی انہیں چھڑی امام حسین دے لباں تے زور نال ماری ایک حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرما دینے لانتیا نہ مارے نہ ہونٹا نو میں نبی نو چوم دیاں ویکھے یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے سے فرما صحابی دا عدب کرنا تو دا کر دے نہیں جڑا محمد دے موڑے تے کھیڑ کے جوان ہو جائے امام زین العابدین نو بیڑیاں پا کے پیش کیتا گیا تے یزید ڈھول بجا کے کہنے لگا آو ویکھ تیرا ابا ہار گیا میں جت گیا میرے ڈھول پہ واج دے آ ویکھ میرا تخت تیرے باپ دا سر تھا لے چے امام زین العابدین چپ کر کے کھڑے اذان دی آواز دمشق دی جامع مسجد چو اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی بیڑیاں چھنکا کے فرماتے نے اذان دین والے آ تینوں اب محمد دی قسم ایتھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید والوے کے فرماتے نے اے اذان ہے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو آڈا یہ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہندہ او کی میں فرمایا میرا باپ کو تیرے تخت واسطے لڑے ہے فرمایا جڑا نبی دے موڑے تے بیجو نے تیرے تخت تے بے کے کی کرنا فرمایا میرا تے بابا کسے پتھر نے ٹھوکر مارے تخت بنا دے وے تے یزید کہندا پھر لڑیا کیوں فرمایا تو چاہتا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے مسجد بند ہو جائے اسلام بند ہو جائے قرآن بند ہو جائے فرمایا حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرے ڈھول تے شام ویلے بند ہو جانے تے تخت کل مٹ جانا ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی ہے ساڑھے نانے دی اذان کل بھی ہونی ہے تے ساڑھے نانے دی اذان قیامت تک ہوندی رہے گی تے جب تک مسجد مینار چوں اشہد ان محمد رسول اللہ دی آواز آندی رہے گی تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے ہار دے اونے جنہ دا نسب العین ہار جائے تے جت دے اونے جنہ دا نسب العین جت جائے یزید چاہتا سی اذان بند ہو جائے حسین چاہتا سی اذان ہوندی رہے یزید مٹ گیا اذان اج بھی ہو رہی اذان جیڑی ہونی ہے نا فجر دی اس اذان نے دسنا ہے اے اذان دس رہی کہ آ جیڑی اذان ہے نا اے صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں اے حسین دی فتح دا نکارہ بھی ہے یزید نکارے بند ہو گئے آبے حسین دے نانے دے نکارے پہ واج دے حسین نے دسیا کہ یزید ہار گیا حسین جت گیا نوجوانوں قافلہ لٹیا جدو مدینے آیا ہائے ہائے اس ویلے مدینے قیامت جدو بی بی آکے سیدہ زینب نے پوچھ دیا سن امام حسین کتھے سیدہ زینب فرما دیا ٹھہر جو پہلے نانے نو تے سنا لما آکے نانے دی قبر تے سیدہ زینب تے زین العابدین لیٹ گئے سارا واقعہ کربلا سنایا او میں سنایا تے ہاتھ روندہ رہے آئی تے جدو امام زین العابدین سنایا ہوگا جنہ اکھی کربلا دا واقعہ بیٹھا پر آؤ میں تو آخر تے کربلا والے دے آخری پیغام سنا کے جاواں امام زین العابدین دے اتے مدینے کو او بھی دور آیا جدو خلیفہ عبد الملک بن مروان اس ظالم نے امام زین العابدین نے ایک مرتبہ پھر قیدی کیتا آپ جیل چ گئے نا تے ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں آپ دا شاگرد امام زہری آپ دے نال قید سی تے رات نو نا جیل دے کمرے چ بیٹھ کے کہندا حضور تسی سید تے میں غلام تے بیڑیاں تانوں اب بیڑیاں منوں پہ نہ میں غلام ہاں تسی آقا ہو امام زین العابدین نے انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں تے زہری ہاتھ جوڑ کے کہندا سونیا ایتھے تے اکھ دے اشارے نال توڑ دتیاں اوتھے کربلا چ بیڑیاں پا کے ٹرے سو کوفے گئے تے کوفے تے ٹرے تے ملک شام یزید دی جیل تے قید خانیاں تک کوڑیاں تے او کھاندے تے او بیڑیاں چ ٹر گئے سن امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے اوتھے او دی میری گل ہو رہی سی امام علی مقام نے امام زین العابدین مدینہ دے باہر کلی پالے میں او گھر ویکھ کے آیا مدینہ شریف اج بھی موجود ہے دن بھی روندے سن تے رات بھی روندے ایک دن دروازہ کھڑکیا فرمایا کون بارو آواز ہے حضور میں نے فلان چیز چاہیے فرمایا آ کے لے جا وہ لے کے ٹریا نا گٹھڑی بنا کے جدو دروازے چ جا کے مڑ کے کہندا زین العابدین مینوں پہچانیا کون آ
فرمایا جدو پہلی بار میرے دروازے تے آیا سا میں ادو بھی تینوں پہچانیا سی کہندا میں کون ہاں فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا ایک گھوڑے تے تو بیٹھا سا تو یزید دا فوجی ہے میرے بابا دا قاتل ہے کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تے تیرے بوئے جدو سوالی بن کے تو مینوں خالی کدے بھیجیا ہی نہیں سنو کربلا والے دا پیغام فرمایا آج تے تواڈے تے ساڈے چ فرق ہے فرمایا مدینے تو ساڈا پرونا ہے کربلا چ اسی تیرے پرونے سا اپنے بڑیاں تو جو تو سکھیا تو کیتا سی اپنے بڑیاں تو جو میں سکھیا میں کری جا رہا آئے کربلا والے دا پیغام حاد خان صاحب نے منو آکھیا سی کہ وہ شعر میں روزانہ سننا وہ ضرور سنایا جے منو یاد نہ رہا ہون میں سنا دے ماں بھائی سارے نو اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا چڑھ وے چنا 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 چڑھ وے چنا کریں رسنائی تیرا ذکر کریں دے تارے او گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے بنجارے کوفے دا بازار نبی دی آل اے گلیاں دے بچ پھرن نمان اے لالا دے بنجار او شالا مسافر اے کوئی نہ تھی ککھ جنا تھی بارے او شالا مسافر کوئی نہ تھی او لوگوں نبی دیا لو کدے کوفے دی گلیاں وچ کدے دمشق دیاں گلیاں چ قیدی بنیا نہیں ویکھے آؤ پیرے باہوں فرماندے نہیں اے شالا مسافر کوئی نہ تھی ایک ککھ جنا تھی بارے او تاری مارے اڑاؤ نہ باہو اسی آپے اڈن شالا مسافر کوئی نہ تھی ککھ جنا تو پارے ہو شالا مسافر کوئی نہ تھی ککھ جنا کی بارے ہو تاڑی مار اڑانا باہو اسی آپ پہ اڑن ہارے ہو کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے چودھری عبدالشکور خان صاحب جناب